محمدی CD سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ بول پو ہونتے جنہ واسے ستے سو آگے ہونتے اٹھ پو خیر نال ماشاءاللہ۔ جاگ دیو سارے جڑے جاگ دیو سجاد چکے اپنے اللہ دا نام بلند کرو اللہ اکبر۔ جنہی اللہ نہ محبت ایک بری پھر محبت رکھو اللہ اکبر ماشاءاللہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه۔ اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء حكيما إنه عليم قدير۔ حضرات رات دا کافی حصہ بھی چکے ہیں۔ سب تو پہلے برادر اصغر برادر محترم حافظ محمد احمد یزدانی صاحب نو آج دی اس کانفرنس دی کامیابی دی مبارکباد پیش کرنا۔ اللہ انہ دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ کثیر تعداد اندر علماء کرام الحمدللہ خطابات فرما چکے نے، اور تسی الحمدللہ دیکھ رہے ہو عظیم ادبی سکالر عظیم نقطہ دان حضرت علامہ پروفیسر حافظ عبدالرزاق ساجد صاحب فاضل مدینہ یونیورسٹی الحمدللہ تشریف فرما ہے، اور مناظر اسلام رئیس المناظرین خطیب العصر حضرت علامہ سید محمد سبطین شاہ نقوی صاحب مفکر اسلام عظیم جماعت خطیب حضرت مولانا حافظ عمر فاروق شاکر صاحب اور مولانا محمد اسماعیل عتیق صاحب، اللہ سب دا اونا اپنی بارگاہ قبول فرمائے، اچھی کہہ دو آمین۔ حضرات جتنے بھی علماء کرام میرے تو قبل آئے سب نے کتاب و سنت دی روشنی اندر نبی مکرم امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان، آپ دا اخلاق، آپ دے معجزات اور درود شریف دے والے دے نال گفتگو فرمائی ہے، تو میں انشاءاللہ بڑے اختصار دے نال چند منٹا دے اندر مال کے عرض و سما دے حوالے دے نال ایک دو باتاں عرض کراں گا، اور پھر اپنے مضمون دے متعلق ایک دو باتاں عرض کر کے چند منٹا دے اندر انشاءاللہ اجازت چاہاں گا۔ دنیا دے اندر اگر معاشرے دے اندر نگاہ دوڑائی جائے، نبی علیہ السلام تے آن تو پہلے جو چیزاں مکے والے دے اندر پائیاں جاندیاں سن، آج وہ چیزاں عام نظر آ رہی نے،
میری بات کرن دا مقصد ہے کہ جو چیزاں آپ دے آن تو پہلا عام سن کہ بیٹا پیدا ہوندا لوگ خوشیاں مناندے، بیٹا پیدا ہوندا لوگ ایک دوجے کو مبارکہ لیندے، بیٹا پیدا ہوندا لوگ مبارکہ دیندے اور ایک دوجے مبارکہ دے نال خوش کر دے۔ بیٹی پیدا ہوندی چہرے سیاہ ہو جاندے، بیٹی پیدا ہوندی کئی دن گھروں نہ نکل دے، بیٹی پیدا ہوندی رشتہ دارانوں نہ مل دے، بیٹی پیدا ہوندی بھیناں بھراواں نہ مل دے، بیٹی پیدا ہوندی نفرت کر دے اور لوگ تے فوت ہویاں نوں دفنایا کر دے نے۔ اس زمانے دے اندر زندہ درگور کیتا جاندا اور اوہی شکل آج اپنے معاشرے دے اندر دیکھو، بیٹیاں کولوں عام نفرت کیتی جا رہی ہے۔ بیٹی پیدا ہوئے سکے بھائی نوں ترا نہیں دیندا کہ مینوں اللہ نے بیٹی عطا کر دیتی ہے، سکے مشیراں نوں ترا نہیں دیندا، حتیٰ کہ ماں باپ نوں نہیں دسدا اللہ نے تانوں پوتی عطا فرمائی ہے۔ اور بیٹیاں دے کولوں نفرت کرنا مسلمان دا کام نہیں۔ مکے والے میرے پاک پیغمبر دے ہون تو پہلا جنہ دے بارے قرآن نے آکھیا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ، وہ کھلی گمراہی دے اندر سن۔ انہاں واسطے میرے مصطفیٰ آئے، میرے پیغمبر اللہ نے احسان بنا کے مومنہ تے احسان کیتا اور میرے پیغمبر آئے ایسی تعلیم دیتی، ایسا قرآن سنایا، ایسا فرمان دسیا۔ جڑے بیٹیاں نو قتل کر دے سن بیٹیاں دے محافظ بن گئے، جڑے بیٹیاں نو زندہ درگور کر دے سن بیٹیاں دے نال پیار کرن لگ پے۔ کیوں کہ پتر اللہ دی نعمت ہے تے بیٹی اللہ دی رحمت ہے۔ جیڑا بندہ بیٹی دے کولوں نفرت کردا وہ بیٹی کولوں نہیں کردا بلکہ اللہ دی رحمت دے کولوں کردا۔ بیٹیاں پیار کرنے والیاں نے چاہیے ایسی بیٹیاں نو محبت کیتی جاندی، لیکن ایتھے کی ہے بیٹا پیدا ہویا ہے عقیقہ کیتا جا رہا ہے، بکرا ذبح کیتا جا رہا ہے، جانور ذبح کیتے جا رہے نے، مٹھائیاں ونڈیاں جا رہی نے، دو تقسیم کیتے جا رہے نے۔ بیٹی پیدا ہوندی ہے تے چہرے سیاہ ہو گئے۔ جے تیرا بھی چہرہ اونا ورگا ہونا سی، جے تو بھی غصہ اونا ورگا کرنا سی، میں کیویں مننا تو کلمہ پڑھ کے اسلام دے اندر داخل ہویا۔ میرے آقا آگئے تے رب نے کی آکھیا سنیے ذرا، قرآن نے کی آکھیا، آواز ہوندی ہے مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم۔ اجے سارے نہیں بولے اچھی کہو، اٹھا دو جڑے لاری اڈا بنا کے بیٹھے نے مسجد نو ماشاءاللہ، کرو جلسہ سننا ہے جی۔ سورے پوچھنا کی سنے ہیں، انہوں نے کہتے ستے ہی رہے ہیں۔ جا کے بیٹھو ذرا قرآن سن کے ذرا محبت اظہار کریا کرو ذرا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تسی بولو گے تو فجر تک نہیں میں بسم اللہ ہی پڑھتا رہوں گا۔ کہو ذرا اچھی سبحان اللہ، جاگ جو پھر کہو سبحان اللہ۔ سنو ذرا بسم اللہ الرحمن الرحیم۔ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرماتے نے اس اپنے پیغمبر نو بھیجے اور مومنہ دے اتے احسان فرمایا، احسان کیے جویں کہ کہنے والا کہندے دو احسان خداوند کیتے اوپر اہل ایمان، ایک قرآن محمد ججا تے سرور دو جہان۔ لاہور دے رہن والے اردا گرتون والے میرا پیغمبر
پیغمبر دنیا تے تشریف لے آئے، جدو جگہ دے پیر دنیا تے تشریف لے آئے، اللہ نے نظارے سارے بدل دیتے ہیں، اللہ نے اندازی بدل دیتے ہیں۔ آقا علیہ السلام آئے، جویں لوگ کے بیٹیاں نہ بیٹیاں نہ پیار کر دے ہیں، انج لوگ بیٹیاں نہ پیار کر لگ پے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام کو ایک بندہ آیا، آکے میرے پیغمبر دے کول بیا جانا، انج چند منٹاں دے بعد ایدہ بیٹا دوڑیا دوڑیا آیا، ابو جی ابو جی ابو جی دی صدا لگا کے ہوندہ، انہیں اپنے بیٹے نو ویکھیا، ایدے چہرے دے تے مسکراہٹ آ جاندی ہے، ایدے چہرے دے تے رونق آ جاندی ہے، اپنے بیٹے نو پکڑ دے، او دی پشانی چوم دے، او دے نال پیار کر دے، پیار کر کے اپنی سچی ران تے بٹھا لیندہ۔ چند منٹاں دے بعد دی بیٹی ہوندی ہے، انہوں آواز دیندی ہے ابو جی، انہیں ویکھے تے چہرہ پھیر لیا، انہیں چہرہ پھیریا، میرے پیغمبر دی آنکھاں دے اندر غصہ آ گیا، نبوت والے چہرے تے غصے دے اثار آ گئے نے، آ فرماندے نے بیٹا آیا، او دے نال پیار کیتا ہی، بیٹے نال محبت کیتی آ، تے بیٹی آئی آتے او دے والو نظرہ موڑ لئی آنی، او دے والو چہرہ پھیر لے آئی، جی میں بیٹے نال پیار کرنا، انج بیٹیاں نال بھی پیار کریا کر، کیونکہ بیٹیاں نفرت کرنے والی چیز نہیں، بلکہ بیٹیاں اللہ دی رحمت بن کے آئیان ہیں۔ بولو بیٹیاں اللہ دی رحمت بن کے آئیان ہیں۔ اور زیادہ حدیث کے اندر مولانا عبدالمجید سودروی رحمت اللہ علیہ نے بیٹی دی عظمت اندر کمال بات لکھی ہے، فرماندے نے جدے تے اللہ راضی ہوئے نا، اللہ او دے والے مہمان بھیج دیندا ہے۔ بولو کی بھیج دا ہے؟ بولو کی بھیج دا ہے؟ پتہ لگا جڑا مہمان ہوندا ہے اے دے اندر بھی اللہ دی رضا ہے، کہیں تے ایویں ہی آ گیا، جدے تے اللہ راضی ہوئے اللہ مہمان بھیج دیندے نے، اگر اس بندے تے اللہ نو ہور پیار آئے اللہ او دے ور رحمت دی بارش پا دیندے نے، تے جے اللہ ہور بندے نو پسند کر لوے تے اللہ اس بندے نو بیٹی عطا فرما دیندے۔ ویکھو بیٹی کتنی بڑی اللہ دی رحمت ہے، اور بیٹی اللہ دیندہ ہے، جے بیٹے اللہ دیندہ ہے تے مل کے بولو بیٹیاں کون دیندہ ہے؟ سارے نہیں بولے، بولو بیٹیاں بیٹے کون دیندہ ہے؟ سنی آخر دن جڑی بات کرنا چاہنا، موضوع پھر کدی بیان کروں گا، بیٹیاں بیٹے اللہ دیندہ ہے۔ یہ جڑی آیا مقدسہ میں پڑھی ہے نا، ایک اللہ دے ولی ساڑھے خطیب گزرے نے، سید عبدالغنی شاہ صاحب کاموں کی والے، اللہ انہاں دی قبر دے کروڑا رحمت نازل فرمائے، اچھی کہا جو آمین، کہا چھڑو آمین۔ سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ ایک پیڑ دے اندر تقریر واسطے تشریف لے گئے، جس وقت خطاب واسطے تشریف لے گئے تے جیڑے خطیب نے بلایا نا، نالے کھانا کھا رہے ہیں، نالے اکھاں دے اندر آنسو آگئے، شاہ جی فرمانے کے کی گالے، کہنے لگا 7 رب نے تیاں دیتیاں نے، شاہ جی دعا کرے آجے اللہ انہیں کو پتر عطا فرما دے وے، دعا کرو جو مجمع کو بے اولاد آیا تو اللہ صاحب اولاد بنا دے، اللہ جے کو بیٹیاں اللہ نہیں آیا تو اللہ بیٹے عطا فرما دے، اللہ جے بیٹیاں دیتے ہیں عزت دی حفاظت فرما دے۔ 7 بیٹیاں نے تو دعا کرے آجے اللہ ایک بیٹا عطا کرے، تے جنہیں کھانا پکایا وہ بھی کولو بول اٹھیا، اندھا شاہ جی تیرے واسطے دعا کرو گے نا، میرے واسطے دعا کرے آجے، کہنے لگے تو کا دی دعا کرانی ہے، کہنے لگے انہوں رب نے 7 تیاں دیتیاں نے، ایک پتر دی لوڑ ہے، منو رب نے 7 پتر دیتے نے، دعا کرے آج اللہ کو منو بیٹی عطا فرما دے۔ تے شاہ صاحب دی اکھا جانسو آگے رون لگ پے، کہنے لگا شاہی تُسی کے روئے ہو، کہنے لگا اللہ میں تیری قدرت و صدقے جاواں، انہوں 7 تیاں دیتیاں نہیں، انہوں 7 پتر دیتے نہیں، تے دعا او دے کولو کروان دے نے جنہوں نہ تو تی دیتی ہے نہ تو پتر دیتا ہے۔ شاہ صاحب دی اپنی اولاد کوئی نہیں سی، ممبر پاک تے آئے، جیوے حضرت عمر فاروق شاکر صاحب بیٹھے رہے، ادھر بہ گیا تیاں والا، ادھر بہ گیا پترا والا، توحید تے بیان کر رہے نے، کر دیا، یہ ہوئی قرآن پاک دی آیت آ گئی، تے اکھاں جانسو جاری نے، فرماندے نے للہ ملک السماوات والارض، پھر کہو جاؤ کاموں کی دے بزرگان پوچھ کے ویکھو اللہ دی قسم مداس دے نے شاوری قرآن پڑھ دے سان تے آسمان دے پرندے بھی رک جان دے سان، انہا سیدہ ہوتے پتہ نہیں کوئی رب دی وکری رحمت ہے۔ سید ضیاء اللہ شاہ بخاری صاحب قرآن پڑھن ایمان تازہ ہو جائے، سید حبیب الرحمان شاہ صاحب قرآن پڑھ دے سن آج بھی کیسر سنو ایمان تازہ ہو جاندہ ہے۔
اگر سید عبدالغنی شاہ رحمت اللہ پڑھن تا بھی ایمان تازہ ہو جائے تے جے سید محمد سبطین شاہ نقوی صاحب پڑھن وکری بہار آ جائے. ادھر تیاں والا ادھر پترہ والا سنیے ذرا تے انداز کی یہ قرآن پڑھنا فرمان دے لے للہ ملک السماوات والارض. پھر کہو جا کے کہو سبحان اللہ. للہ ترجمہ سنیا جا ذرا للہ ملک السماوات والارض. کیسا انداز ہوئے گا جو سید صاحب پڑھ دے ہونگے ممبر تے بے کے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء حکیما انہو علیم قدیر. اکھاں جانسو جاری ہے ترجمہ کر دے فرمان دے لے للہ ملک السماوات والارض. اے اللہ زمین آسمان دیاں بادشاہیاں تیرے کول نے اللہ ساری دنیا دے اختیار تیرے کول نے تے نال فرمان دے لے یخلق ما یشاء اللہ جنو تو جانا ہے یہب لمن یشاء اناسا. ادھر میرے وال دیکھو توجہ کرو ذرا یہب لمن یشاء اناسا اللہ جے تیاں دینتے آویں اینو سات دے دینا ہے وَيَحْبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ. اللہ جے پتر دینتے آویں اینو سات دے دینا ہے او یزوجہم ذکرانا و اناسا. جے تیاں پتر ملا کے دیویں اجڑے میرے سامنے بیٹھے نے انہاں دے دینا ہے وَيَجْعَلُ مَن يَشَاءُ حکیما. نہ دینتے آویں تو عبدالغنی نو کوش بھی نہیں دیندہ اتے تیری مرضیاں نے انہو علیم قدیر. پتہ لگا تیاں پتر دین والا بولو کون ہے اوچی بولو تیاں پتر دین والا کون ہے. ایک ہوئی گل عبدالرزاق ساجد صاحب فرمان گئے حضرت سید پاک فرمان گئے آصف ربانی صاحب کو لو سن دے رہن دے ہو احمد یزدانی صاحب کو لو سن دے رہن دے ہو تیاں دے وے پتر دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا پاویں لک ہنجوان دے موتی رولنے سارے اختیار میرے جیدہ ایمان ہے سارے اختیار میرے اللہ کو لنے اور چیڑی تے ممولے بھی سنگارے رب نے مورا اتے رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کو لنے. تیاں پتر دین والا اللہ جویں پتر دی وری خوشی ہوندی ہے انج بیٹیاں وری بھی خوشیت کریا کر. جگاں دے پیر علیہ السلام نے فرمایا جنہوں اللہ دو بیٹیاں تا فرمائے لاہوریو انہاں تیاں کو لو نفرت نہ کریا کر کبھی او منظر بھی سامنے لے آیا کر. آج کسے دا باپ دنیا تو چلا گیا ہے تے بیٹے اعلان کر دیں دے نے جناب 9 بجے ابو جی دا جنازہ چکیا جائے گا تے بیٹے دیا نظرہ کڑی تے لگی آنے انہاں تیاں دیا نظرہ باپ دے چہرے تے لگی آنے انہاں دیا باپ دے چہرے تے لگی آنے تے بیٹیاں ماپیاں نہ پیار بڑا کر دیا آنے. چند دن پہلے دی گل ہے نشہرہ ورکہ دے اندر ایک بندہ فوت ہویا انہوں اللہ نے 4 بیٹے عطا کیتے نے ایک بیٹی عطا کر دیتی اللہ نے تے 4 کلے اللہ نے جگہ بھی دے دیتی ہے. انہیں بیماری دی حالت دے اندر اپنے بچیاں نو کول بولایا آندھا میرے بیٹے ہو میں نو کچھاری دے اندر لے جاؤ انج لگ دا جو میں ساوان دی ڈوری ٹوٹ رہی ہے تے میرا دل کر دا میں جاندیا جگہ تو اڈے نامے کر دیا 4 پترہ دے نامے ایک قلعہ دا جگہ دا کر دیتا آج او بھی ویلا آیا کل نفس ذائقۃ الموت. موت نے شکنجہ پا لیا میت پئی ہے انج جنازگاہ دے اندر موت
مولوی صاحب جنازہ پڑھان لگ دے نے صفا سدھیاں ہو گئیاں اجے ہاتھ چکے نے اللہ اکبر کہن لگ دے نے پچھو آواز ہوندی ہے مولوی صاحب ٹھہر جو جنازہ نہ پڑھانا کہن لگے گل کی ہے کہندا اجڑا مریا اے دے کولوں میں 15 لاکھ روپیہ لینا اگر مینوں پیسے دیو گے میں تاں جنازہ پڑھن دیاں گا اج 4 بیٹے بھی کھڑے نے سکے بھائی بھی کھڑے نے بنےویں تے بھتیجے بھی کھڑے نے کوئی اگے نہیں ودیا اسی بابے دی تھاں تے ضمانت دے دئیے سارے پیچھا ہو جاندے نے کنہ بیٹیاں کول نفرت کرنا ویکھو جدو اینی گل نہیں پہلا پتر بولے نہیں دوجا تیجا چوتھا بولے جدو سارے کھڑے نے صبح 9 بجے جنازے دا اعلان ہے شام دی آزانہ ہو جاندیاں نے تے اے دی ایک بیٹی نو خبرہ پہنچیا کلی اکلوتی بیٹی نو خبرہ پہنچیا لاہوریو میری گل اوہی سنے گا جنو رب نے بیٹیاں دیتیاں نے خبرہ پہنچ جاندیاں نے تیرے ابو دا جنازہ نہیں پڑھن دیتا جا رہا برخا پاندی ہے جنازگاہ دے اندر آ جاندی ہے آ کے کہندی ہے کنے میرے ابو کو لو پیسے لیانے نے بابا اگے ودیا اندہ میں 15 لاکھ روپیہ لیانا تے مینوں پیسے دیو میں جنازہ تا پڑھن دیاں گا آئے جس بیٹی نو کچھ نہیں دیتا جس بیٹی دا حق مارے اپنے کڑے اتار دیئے دوواں بازوਆਂ تو کڑے اتار دیئے گلے دا سونے دا ہار اتار دیئے کناں دے کانٹے اتار دیئے کہندیے آ لے جا تے میرے ابو دا جنازہ پڑھیا جام دے اگر کمی رہ گئی تے سویرے آج میں بقیہ پیسے دے دیاں گا آئے پورے جنازے جنہیں شراکا سارے آندھی اکھاں ڈول پئیاں او بابا بول اٹھیا کہندا میں 1 روپیہ بھی دے کولو نہیں لیانا انہیں 15 لاکھ روپیہ میرے کول امانت رکھی ہے آندہ سی جیڑا میرا صحیح وارث ہوئے گا او دے تک پہنچا دے بھی آندہ جس بیٹی نو کچھ نہیں دیتا اج مجمع نے ویکھ لیا اگر باپ دی وارث نکلی ہے تے سکی بیٹی نکلی ہے اے دی بیٹی نکلی ہے آپ بیٹی پیسے لے کے ٹور جا تے نال اعلان کر دیتا لوگو اے نتیاں کولو رحم ان نظرہ پھیر دے ہو جیڑی اپنے باپ واسے اج بہترین ثابت ہوئی ہے اس واسطے دوستو انہاں بیٹیاں کولو نفرت نہ کریا کر انہاں بیٹیاں دے نال پیار کریا کر حضرت توجہ فرمانا حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ اللہ دے ولی دے کول ایک بندہ رات دے ٹائم آیا آکے دروازہ کھڑکاندہ امام صاحب فرماندے نے کی گل ہے آندہ 5 لاکھ روپیہ میرے سے تے قرضہ میں توڑے کول دعا کران آیا امام صاحب فرماندے نے اولاد کنی ہے آندہ میری 5 بیٹیاں نے بیٹا کوئی نہیں آندہ دعا کرنے والے ہیرے تینو رب نے دیتے نے کار چھڑ کے میرے دروازے تے آگے ہیں جا مسلح تے اپنی بیٹیاں نو بٹھا وضو کروا تے 2 رکھتا پڑھا کے اپنی بیٹیاں دے ہاتھ چوکے دعا کرا تھوڑا جا وقت گزرے آندہ امام صاحب مبارک ہوئے میریاں بیٹیاں نے ہاتھ چوکے دعا کیتی ہے اللہ نے منو قرضے کو لو نجات عطا کر دیتی ہے نہ انہاں بیٹیاں کو لو نفرت کریا کر انہاں بیٹیاں دے نال پیار کریا کر جیڑا بیٹی دے سر تے ہاتھ رکھ دے بیٹی نال پیار کر دے میرے پاک پیغمبر نے فرمایا جنہوں اللہ 2 بیٹیاں دے وے انہاں دی تربیت اچھی کرے گا اسلام دے مطابق اودا نکاح کرے گا آپ فرماندے نے جویاں 2 انگلاں جدا نہیں ہو سکدیاں انج بیٹیاں نہ پیار کرنے والا جنت محمد تو جدا نہیں ہوئے بیٹیاں اللہ دی رحمت نے تائی قرآن کہہ رہا ہے للہ ملک السماوات والارض یہ اللہ دی مرضی ہے جنہوں چاہے بیٹیاں دے وے تے بولو جنہوں چاہے یہ دعا کریا کرو اللہ جے بیٹیاں دیتیاں نہیں تے نیک بنا دے اللہ جے بیٹیاں دیتیاں نہیں اس طرح دی فاستہ فرما کلمہ پڑھنا نہیں مسلمان ہے 5-7 سال دے بچیاں دے اس طرح لوٹیاں گئیاں تو اسی مر کیوں نہیں گئے جو لوکاں دیا بیٹیاں دے عزت نو ہاتھ پاندے ہو بیٹیاں دی تربیت کریا کرو میرے پاک پیغمبر نے فرمایا ایک ہوئی بیٹیاں جہنم دے کے ٹال بن جان گیاں باپ جہنمی ہوئے گا بیٹیاں ٹال بن جان گیاں بیٹیاں دی وجہ تو اللہ اس جہنمی باپ نو جنت دا داخلہ دے دے گا
اللہ دے کے دعا ہے اللہ میری تواڈی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے. پھر انشاءاللہ کدی موضوع بیان کرانگے. فقیرانہ آئے صدا کر چلے بھائیو خوش رہنا ہم دعا کر چلے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.